ساریاں تو آخر تے خطبہ کنے پڑھیا ہے جڑا خاتم النبیین بن کے آیا ہے. ساریاں تو آخر تے مدینے دے تاجدار تیرے تے میرے آقا نے خطبہ پڑھیا. امام الانبیاء کریم آقا نے خطبہ پڑھیا. آپ نے فرمایا الحمدللہ اس رب دی حمد اس رب دی شان جس رب کائنات نے مینوں ساریاں تے فضیلت عطا فرمائی جن نے مینوں رحمت للعالمین بنایا. میرے نبی نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. میرے نبی دی رحمت للعالمین والی شان معراج دی رات مصطفیٰ کریم امام الانبیاء نے تمام انبیاء دے سامنے بیان فرمائی. تے آقا امام الانبیاء نے فرمایا اللہ کریم نے میں اس رب دی حمد و ثنا کرنا وا جس رب نے میرے تے فرقان نازل فرمایا قرآن نازل فرمایا. امام الانبیاء کریم آقا نے فرمایا اس رب دی حمد جن نے بہترین امت عطا فرمائی مدینے دیا تاجدارا تیری عظمت تو قربان جاواں. امام الانبیاء کریم آقا نے فرمایا اس رب دی حمد ہے جن نے مینوں فاتح بنایا اس رب دی حمد ہے جن نے مینوں اللہ نے آخری نبی بنایا ہے. فرمایا ختم نبوت دا تاج اللہ نے میرے سر تے سجایا ہے. سرکار نے خطبہ پڑھیا. ہن مسجد اقصی دے سین دے اندر وہ پتھر اج بھی موجود ہے. کئیاں یہ کہا کہ وہ پتھر نال ہی اڑ پیا لیکن یاد رکھو سرکار نو جبریل امین عرض کی تھی سونا چلیے یا رسول اللہ چلیے. فرمایا چل. اے خدا دی خدائی دا بادشاہ ان کتھوں تک حد کوئی حد ہے ان کے عروج کی بلاغ العلا بکما. یاد رکھو عزیزان گرامی میرے نبی امام الانبیاء کریم آقا علیہ السلام دی معراج دا سفر معراج شروع ہویا مسجد اقصی دی اندر ادھر سین دی اندر پتھر مدینے دے تاجدار امام الانبیاء خدا دی خدائی دے بادشاہ نے اس پتھر دے اتے اپنا قدم نور رکھے آئے براق تے سوار ہون واسطے. یہ مدینے دے تاجدار نے اپنا قدم نور رکھے آئے. اج بھی جا کے ویکھو اج بھی اللہ نصیب کرے جا کے تک لو جنوبی جانب جڑا اس پتھر دا سرا ہے اس پتھر دے سرے دے اتے میرے مصطفیٰ دے قدم نور دا نشان لگا ہوئے. آج بھی قدم مصطفیٰ دا نشان اسی طرح موجود ہے. اور تفسیر روح البیان علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نقل کر دینے. اس تو علاوہ شرح شفا شریف ملا علی قاری رحمت اللہ تعالی نے نقل کیتا. فرما دینے وہ پتھر تے اج بھی نشان موجود ہے. جدو سرکار نے اپنا قدم نور رکھیا ادب نال پتھر نے اپنا سر چکا لیا. کی کیتا پتھر نے اپنا سر چکا لیا. جڑے سر چکایا ہن فرشتے پہ ویکھن. فرشتیاں آکھیا کدرے بہت ہی نہ چک جاوے انہاں ہاتھ اس طریقے لائے اللہ دی قدرت تو صدقے جاواں. ایک پاسے مدینے دے تاجدار اے عرشاں دے راہی دے قدم نور دا اکسے قدم نور دا جناب والا نشان ہے. ایک پاسے رب دے فرشتیاں دے ہتھاں دیاں انگلیاں دے نشان چھپے. ایک پاسے فرشتیاں دیاں انگلیاں دے نشان چھپے ہوئے نے. مسلمان بھائیو جڑے ویلے خدا دی خدائی دے بادشاہ عرشاں دے راہی نے ہن سفر شروع کیتا ہے. عرشاں دے راہی امام الانبیاء مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت جس ویلے چلے اللہ اکبر اللہ ادھر اے پتھر بھی نال اے پتھر بھی نال زمین تو جناب والا اتے آ گیا. جڑے زمین نو چھڑیا اتے آ گیا. نبی امام الانبیاء دا دھیان پیا. توجہ امام الانبیاء نے فرمائی. سرکار نے فرمایا کدھر کیا سونا ہن چھڈ کے نہ جاؤ مینوں بھی نال ہی لے کے چلے. سونے چھڈ کے نہ جاؤ یا رسول اللہ مینوں بھی نال لے جاؤ.
سرکار نے فرمایا رک جا، اج بھی وہ پتھر ہوا دے وچ معلق ہے، زمین تو اٹھیا ہے، ہوا جتھے سرکار نے فرمایا سی نا رک جا اوتھے ہی رک گیا ہے۔ پتہ ہے کدا فرمان ہے جڑا خدا دی خدائی دا بادشاہ بن۔ امام الانبیاء کریمہ کا شب اسراء دے دلہا دا مقام، فرمان میرے مصطفیٰ امام الانبیاء دا اس مقام تے معلق رہ گیا، ہوا وچ معلق ٹھہریا ہویا وے۔ مسلمان بھائیو ادھر امام الانبیاء کریمہ کا دی سواری جڑے ویلے چلی براق جڑے ویلے چلیا پہلے آسمان دے وال، جس ویلے پہلے آسمان دی جانب چلیا 500 سال نوری، 500 سال نوری، 500 سال اے جناب والا راہ، اے پہلے آسمان دی جناب بلندی، پہلا آسمان اے داخلہ 500 سال دا راہ وے۔ مسلمان بھائیو جڑے ویلے مدینے دے تاجدار خدا دی خدائی دا بادشاہ شب اسراء دا دلہا جا رہا وے، ادھر براق دیاں رفتاراں کنیاں نے، جتھے جا کے براق دی نظر ٹھہر دیے اوتھے جا کے پہلا قدم لگدا ہے۔ براق آنن فانن سفر طے کر کے ان جبریل نال نالے، جس ویلے پہلا آسمان آیا جبریل امین نے دروازہ کھڑکایا، اندر اسماعیل فرشتہ آواز دیتی، کون آکھیا جبریل دروازہ نہیں کھولنا، 10 کلا ہیں یا تیرے نال ہور بھی ہے؟ فرشتے نے پوچھیا کلا آیا؟ نہیں کلا نہیں آیا، میرے نال عرشاں دا راہی ہے، میرے نال محبوب پاک نے، میرے نال اللہ دا آخری نبی ہے محمد مصطفیٰ امام الانبیاء علیہ السلام میرے نال نے۔ فرشتے نے جڑے لے دروازہ کھولیا کی ویکھیا؟ سامنے ویکھیا جناب آدم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے۔ انہیں تے سرکار نے نماز پڑھائی ہے مسجد اقصی دے اندر، آدم علیہ السلام اوتھے سن، ہن 500 سال دا راہ کیویں آدم علیہ السلام اوتھے پہنچے نے؟ نہیں براق تے نبی گئے، ویکھو نا تسی آندے ہو نبی آپے ٹر کے براق تے گئے نا، پھر آکھو نا براق تے گئے، میں چل تیری مان لینے 1 منٹ واسطے، نبی پاک تے براق تے گئے۔ آدم علیہ السلام کیڑے براق تے گئے سن جی؟ 500 سال دا راہ، آدم علیہ السلام پہلے آسمان تے، کون نے پہلے آسمان تے؟ آدم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے، استقبال کیتا کس انداز دے اندر؟ آہدے نے مرحبا مرحبا آ گئے مصطفیٰ مرحبا، مصطفیٰ مرحبا مرحبا آ گئے۔ مختصر کریے، سرکار مدینہ امام الانبیاء نال ملاقات ہوئی رات معراج دی، پہلا آسمان جناب آدم علیہ السلام نال ملاقات ہوئی، مبارک پیش کی تھی، شب اسراء دے دلہا مبارک ہوئے، اے نبی صالح مبارک ہوئے۔ جناب آدم علیہ السلام نے مبارک پیش کی تھی، دوجا آسمان آیا، جڑے لے دوجے آسمان دا رستہ، اے 500 سال دا پہلا آسمان دا راہ، اور مسلمان بھائیو پہلا آسمان جدا نام ہے رقیہ، حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ نے نقل کر دینے، پڑھو تفسیر در منصور، امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ نے فرما دینے پہلے آسمان دا نام رقیہ، اللہ پاک نے اس آسمان نو طے شدہ لہران دا بنایا ہویا ہے۔ پہلا آسمان کا دا بنایا طے شدہ، بولو طے شدہ لہران دا بنیا، اور پہلے آسمان دا نام رقیہ لہران دا بنیا،
طے شدہ لہراں دا بنیا۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے دوجے آسمان دا نام ہے ازقالون۔ ازقالون کدا بنیا ہے؟ سفید مرمر دا اللہ نے دوجا آسمان بنایا ہے۔ مسلمان بھائیو، امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے تیسرا آسمان جدا نام ہے قیدوم۔ قیدوم آسمان کدا بنیا ہے؟ اے سارے دا سارا لوہے دا بنیا ہویا وے۔ تیسرا آسمان اللہ رب العالمین نے سارے دا سارا لوہے دا بنایا ہے۔ چوتھے آسمان دا نام ہے معونہ۔ اے چوتھا آسمان تانبے دا بنیا ہے۔ سارا دا سارا آسمان ہی اللہ نے تانبے دا بنایا ہے۔ چوتھا آسمان تانبے دا بنیا۔ امام سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں پنجواں آسمان جدا نام ہے ریکا، اس سارے دا سارا آسمان اللہ نے چاندی دا بنایا ہے۔ کہا دا بنایا ہے؟ چاندی دا۔ پنجواں آسمان چاندی دا بنیا۔ امام سیوطی رحمت اللہ تعالی علیہ نقل کر دینے آپ فرماتے ہیں چھواں آسمان جدا نام ہے دقنا، دال قاف نون، فرمایا دقنا اللہ رب العالمین نے اس آسمان نو سرخ یاقوت دا بنایا ہے۔ تے امام سیوطی رحمت اللہ علیہ فرماتے نے ستواں آسمان جدا نام اریبا ہے اور اس آسمان نو اللہ نے سرخ یاقوت دا بنایا ہے۔ اللہ اکبر۔ سات آسمان جدو پہلے آسمان تے آدم علیہ السلام نال ملاقات، دوجا آسمان آیا، دوسرے آسمان تے جناب حضرت عیسیٰ علیہ السلام اور حضرت یحییٰ علیہ السلام انہاں دونوں نبیاں نال ملاقات ہوئی۔ دو انبیاء کرام نے مبارک پیش کی تھی۔ کنوں مبارک پیش کر رہے نے؟ اس شب اسرا دے دلہا نو والی بطحا امام الانبیاء کریم آقا علیہ السلام عرشاں دے راہی نو میرے مصطفیٰ کریم نو مبارک پیش کر رہے نے۔ جدو تیسرا آسمان آیا، تیسرے آسمان تے حضرت یوسف علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے۔ یوسف نبی بھی مبارک پیش کر رہے ہیں۔ ادھر چوتھا آسمان آیا، حضرت ادریس علیہ السلام دے نال ملاقات ہو گئی۔ جناب ادریس علیہ السلام نے میرے مصطفیٰ امام الانبیاء نو مبارک پیش کی تھی، مبارک پیش کی تھی ہے۔ اللہ اکبر۔ اللہ اس انداز دے اندر مبارک پیش کی تھی۔ اللہ اکبر کہہ رہے نے آج میرا رخ پہ تاہا، رخ پہ تاہا کا سہرا سجائے ہوئے، کیونکہ یوسف علیہ السلام بڑے سونے نبی، بڑے حسن و جمال والے، بڑے حسن و جمال والے۔ امام الانبیاء دا حسن ویکھیا تے آکھ دے نے رخ پہ تاہا کا سہرا سجائے ہوئے، رخ پہ تاہا کا سہرا سجائے ہوئے، رخ پہ تاہا کا صحرا سجائے ہوئے، آج معراج دولا منانے چلے، آج معراج دولا منانے چلے، آج معراج دولا۔ اے مسکراتے ہوئے جان بے لامکاں، مسکراتے ہوئے جان بے لامکاں، اپنی امت کی بگڑی بنانے چلے، اپنی امت کی بگڑی، مل کے آواز آئے اپنی امت کی بگڑی بنانے چلے، اپنی امت کی بگڑی۔ اے مسکراتے ہوئے، بند کرو، مسکراتے ہوئے جان بے لامکاں، اپنی امت کی بگڑی بنانے چلے، اپنی امت کی بگڑی۔ جنہ دا ایمان ہے امام الانبیاء ساڑی بگڑی بناؤن گیا نے آکھو اے مسکراتے ہوئے جان بے لامکاں، اپنی امت کی بگڑی بنانے چلے، اپنی امت کی بگڑی۔
کیسے ان کو خدا سے جدا میں کہوں، کیسے واعظ تیری بات کو مان لوں، کیسے ان کو خدا سے جدا میں کہوں، کیسے واعظ تیری بات کو مان لوں۔ وہ تو وہ ہیں خدا کی قسم آج وہ تو وہ ہیں خدا کی قسم آج وہ اپنی امت کو رب سے ملانے چلے، اپنی امت کو رب سے۔ اللہ زندہ باد، زندہ۔ حضرات اج لوگ کہندے نے نبی کیویں گیا؟ اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا نے فرمایا ہے جی کہ جڑا آکھے رب نو ویکھیا وہ جھوٹ بولدا ہے، جڑا آکھے کسے نے دنیا تے رب نو ویکھیا پڑھو بخاری، اس قسم دیاں گلاں کردے نے۔ میں کہا تو اے دس دے کہ میرے نبی نے دنیا دے وچ رب ویکھیا ہے، تو ثابت کر نبی دنیا وچ سی، جدو رب نو میرے مصطفیٰ نے ویکھیا دنیا ہے سی، اوتھے نہ مشرق نہ مغرب نہ شمال نہ جنوب، کچھ بھی نہیں، اس مقام تے کوئی شے نہیں، نہ دن نہ رات، تو کہنا نبی کیویں ویکھ سکدا ہے؟ میں تے کہا وہ تو وہ ہے خدا کی قسم، وہ تو وہ ہے خدا کی قسم آج وہ تو وہ ہے خدا کی قسم آج وہ اپنی امت کو رب سے ملانے چلے، اپنی امت کو رب سے۔ مسلمان بھائیو، چوتھا آسمان آیا، جناب حضرت یوسف علیہ نبی علیہ السلام دے نال حضرت ادریس علیہ السلام نال ملاقات ہوندی، تیسرے آسمان تے جناب یوسف نبی نال ملاقات ہوئی، چوتھے آسمان تے جناب حضرت ادریس علیہ السلام دے نال ملاقات ہوئی، جڑے لے پنجویں آسمان تے پہنچے، دروازہ جبریل امین نے کھڑکایا ہے، جڑے ویلے دروازہ کھلیا کی ویکھیا؟ پنجویں آسمان تے اللہ دے نبی جناب ہارون علیہ السلام موجود نے۔ ہارون علیہ السلام نے جڑے ویلے امام الانبیاء نو تکیا ہے، اے مازاغ دا کاجل یاسین دے سیر دیاں لڑیاں، خدا دی خدائی دا بادشاہ اج عرشاں دا راہی بن کے جا رہا، جڑے ویلے ویکھیا مبارک دیتی۔ اے مبارکاں کون دے رہے نے؟ جڑے پہلا نبی بن کے آئے، جڑے لے چھواں آسمان آیا، چھویں آسمان دا دروازہ کھڑکایا، دروازہ کھلا، موسیٰ علیہ السلام اٹھ کے کھڑے نے، فرمایا میں قبر چھڑیا تے مسجد اقصی چ پہلا موسیٰ علیہ السلام موجود نے، ہن میرے نبی دی سواری مسجد اقصی چو چل پئی، ادھر چھویں آسمان تے موسیٰ علیہ السلام کیویں پہنچے؟ میں کہا اے تو دس کیویں پہنچ گئے؟ ایتھے ضربہ تقسیمہ کرنا نبی کیویں گیا تے کیویں آیا؟ آندھے جے زنجیر بھی ہلتی رہی، بستر بھی رہا گرم، ایک آن میں گئے اور آئے محمد صلی اللہ علیہ وسلم، ایک میں ہو سکتا ہے تھوڑی جی مدت دے اندر خربہ میل دور سفر۔ میں کہا مینوں تے سیدی اعلیٰ حضرت یہی سبق دے گئے نے، آکھیا سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان سے طلب ہوئی، سوے ملتہا وہ چلے نبی، سوے ملتہا وہ چلے نبی، کوئی حد ہے ان کے عروج کی،
اے سنیاں دا عقیدہ ہے کوئی حد ہے ان کے عروج کی بلغ العلا بکمال بلغ العلا او مسلمان بھائیو ادھر امام الانبیاء کریمہ کا 6ویں آسمان تے ملاقات جناب حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام نہ لوئی مبارک پیش کیتی ہے. پھر 7واں آسمان دروازہ کھٹکایا گیا, دروازہ کھلا تے کی ویکھیا جناب حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور دے نال تکیہ لگا ہویا ہے. اس تکیے دے نال حضرت ابراہیم علیہ السلام ٹیک لا کے تشریف فرمانے. حضرت ابراہیم علیہ السلام بیٹھے, دیکھیا امام الانبیاء علیہ السلام نو, اٹھ کے کھڑے ہو گئے, اٹھ کے کھڑے ہو گئے. سرکار مدینہ امام الانبیاء نو فرمایا مرحبا اے میرے بیٹا. سرکار دے جدے امجد فرمایا مرحبا نبی صالح, مرحبا میرے بیٹا. جناب ابراہیم علیہ السلام مبارک اس انداز دے اندر جدو یاسین دے سیرے دیاں لڑیاں ویکھیاں نے, اے خدا دی خدائی دے بادشاہ دا سمرنا ویکھے آئے. تے ابراہیم نبی بھی یہ ہوئی آندے نے ویکھو کڈا سونا ماہی ویکھو کڈا سونا اے ویکھو کڈا سونا ماہی اے نہ